غریب دے نال محبت کریا کر دینے عزت ویخ کسے دی نہ سڑیا کر نہ ٹھنڈے ہو کے پڑیا کر نہ ویکھی کم شریکان دے سکھ مل دے نال نصیبان دے ایویں میری کرنا کیوں جھوٹ دی پوڑی چڑھنا ایک دن آخر مرنا پینا نہ کھامی تو حق غریبان دا کدی اللہ پاک نے اگر مال دیتا دولتاں دیتیاں جان لگا جانی شیخ رشید بہ گیا بڑھال میں جان لگا آخری بات دے میرا سلام ہے ایک بندہ منو کہندا ہے پہلے پی ٹی آئی دی حکومت سی بستی ادو بھی جاندی سی نون لیگ دی حکومت آئی ہے ہون بھی جاندی ہے اے بتی دا مسئلہ کدو ٹھیک ہونا میں کہ جدو شیخ رشید دا بیاہ ہونا ہے نہ دا بیاہ ہوئے تے نہ ہی بتی ٹھیک ہوئے بڑھال آخری بات میں اپنی بات نو ختم کرا میرے دے تساں دے میرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے غریبان دے نال محبت کریا کر دے پیار کریا کر دے اج تو غریب دے گھر دے اندر جانا پسند نہیں کردا غریب دے گھر دے اندر جا کے بیٹھنا گوارا نہیں سمجھدا میری بہن غریب ہے او دے گھر دے اندر مولانا میں جاواں میری غیرت گوارا نہیں کرتی میں او دے گھر دے اندر کس طرح جاواں او دے گھر دے اندر جڑا ہے نا مینوں بٹھان واسطے چج دی کرسی بھی موجود نہیں ہے اج تو اپنی سگی بہن دے نال سلام کرنا چھڑ دیتا اج تو اپنے سگے ویر نو بلانا چھڑ دیتا کہ غریب ہے اج تو غریب دے نال نفرت کرنی شروع کر دی میرا رب ناراض ہو گیا اج ایسا وقت آ گیا امیر بھی پریشان ہو گئے دکھی ہو گئے کی بن گیا مہنگائی ود گئی جناب مہنگائی ود گئی ہے کبھی جناب کنٹینر دے اوتے کھلون والے کیا کرتے جدو اسی آواں گے مہنگائی نو اسی نیچے لے کر کے آواں گے جیڑا جناب کرسی تے بیٹھا ہویا اج سڑکاں تے کھجل تے ذلیل ہوندا پھردا ہے اج جناب او کرسیاں دے اوتے آ گئے مگر غریب دا کسے نو خیال کوئی نہیں غریب روندا تے دکھی نظر آندا ہے اگر غریب دے نظراں دے سامنے ہوے او دے نال محبت کریا کر پیار کریا کر اللہ رب العالمین نے بھی ایک نظام بنایا ہے رب دے گھر دے اندر آ جا آ کے اپنیاں غلطیاں دیاں معافیاں مانگ لے رو کے رب نو کہ اللہ بڑیاں غلطیاں ہو گئیاں بڑے گناہ ہو گئے تیرے تو دور جا کر کے اسی ویکھ لیتا ہے اسی پی ٹی آئی بھی ازما لیتی نون بھی ازما لیتی پیپلز پارٹی بھی ازما لیتی اللہ اج تو بعد اسی تیرے ہاں اللہ سانو معاف کر دے اللہ دی قسمیں نیک حکمران آ جان گے مگر اج ساڈی قوم دکھی ہوندی ہے ساڈی قوم پریشان ہوندی ہے جناب وہ جیڑا نا سدھو موسے والا گلوکار بڑا عالی قسم دا بڑا جناب سپیشل قسم دا کنجر مر گیا وہ دے مرن دے اتے دکھی ہو کر کے لگے پھر دے کسی نے شوگر ودا لی تھی کسی نے بلڈ پریشر تیز کر لیتا جناب وہ مر گیا میں دے اس دن دا دکھی ہو گیا انہوں قتل کر دیتا گیا ہے در جناب ویکھتے صحیح نا کشمیر دے اندر اوتھے بچیاں دیا جناب تونا اتار دیتیاں جاندیاں ماما دے سامنے بیٹیاں دا جناب بیٹیاں دے نال زنا کر لیتا جاندا ہے ماں باپ دے سامنے بیٹیاں نو قتل کر دیتا جاندا ہے ماں باپ دے سامنے جوان بیٹے دی گردن نو اتار دیتا جاندا ہے اوتھے تینوں رونا نہ آیا تینوں رونا نہ آیا چونستان دے حالات دیکھ کے بچے پیاس دی وجہ تو مرتے پے نے لوگ بھوک دی وجہ تو مرتے پے نے یاسین ملک نو 30 سال دی سزا دے دیتی گئی اوتھے تینوں رونا نہ آیا ٹی وی ڈرامہ ویکھدیا ہویا ٹی وی دے اگے بیٹھیا ہویا ویکھ کے کہنا ہے ویکھو نا جی او ٹی وی ڈرامے دے اندر فلاں فنکار مر گیا او جھوٹے ڈرامے دے اوتے رو پینا ہے جو حقیقت دے اندر ہوندا پیا او دے تو بہت دور ہے پھر کہنا ہے جناب اسی تے اللہ نو منان والے ہاں
اسی بھی اللہ دے کے رون والے ہاں، رونا تیرا کام میں، رو کے رب نو منانا تیرا کام میں۔ آخر دوتے جاندیاں جاندیاں کہندا جاواں وہ کدی ایویں بہ کے سوچے آئی باقی کنی زندگی رہ گئی ہے۔ اج نعرے تے لانا پھرنا ہے جناب، جھوٹیاں دے جھنڈے دے چکی پھرنا ہے۔ اگر جناب تو چاہنا ہے اللہ دے ہاں عزت بن جائے، اللہ دے ہاں تیرا مقام بن جائے، وہ کدی ایویں بہ کے سوچے آئی باقی کنی زندگی رہ گئی ہے۔ وہ کل من علیہا فان والی کل تیرے زین دو لے گئی ہے۔ وہ کیویں کوٹھیاں یار بنائیاں نے، نالے بلڈنگاں خوب سجائیاں نے، نالے لتا خوب جمائیاں نے، جیویں سند جیون دی لے لئیے۔ اج اگر اللہ رب العالمین نے مال دیتا ہے، اپنے مال تو غریب دے نال محبت کر، وہ دے گھر دے اندر جا کر کے تعاون کر کے آ، غریب راضی تیرے تے میرا رب راضی۔ جدو رب راضی ہوئے گا تیرے میرے دے جڑے ملک دے ہوتے مشکلہ آئی ہیں اے ساریاں ختم ہو جان گیا۔ اللہ نے کلو دعا کرو اللہ اسی جتنے بیٹھے ہیں اگر کوئی پریشان حال بیٹھا اللہ اپنی رحمت دے نال پریشانیاں دور فرما۔ میرے بھائی بلال صاحب ایسے طرح مدنی صاحب تے اور بھی خبیب بٹی صاحب یحییٰ صاحب تشریف لے آئے، اللہ انہاں سارے دانا قبول فرمائے۔ تے بیگم گوڑ تو جمیل بھی آیا تے قاری حبیب صاحب آئے، اللہ انہاں سارے دانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ تے انشاءاللہ الرحمن پھر کبھی موقع ملے گفتگو ہوئے گی۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔